لکھاں دیا راسا تو آدھے بالاں کوئی پتہ ہے بڑھ دی دیگر لے کٹھے غریب بھائی جان بڑھ دی دیگر لے کٹھے غریب تے بندہ جیڑے ٹائم ہی امام حسین دی ذری دے نیڑے ونجے نا بھائی علی جان پتہ لگتا ہے دھی اجائیں پیا دی نمار اندے چھڑا مڑا لگتا ہے تو جگتے سرداری حسین مسافر دی ہے تو جگتے سرداری حسین مسافر دی دل آداری حسین مسافر دی ہے دو جگتے سرداری حسین مسافر دی بزرگ نے دو وین پڑھا بابا سرداری حسین مسافر دی بزرگی میں پڑھ دے آئے کوئی مرے بے وطن دے لوگ کفن کوئی مرے بے وطن دفن ہانا رکھتن کیوں بات پشا کو تاری حسین مسافر دی جگتے سرداری حسین مسافر دی سرداری حسین مسافر ایک وال جو ٹھہرو دی امری رہے ایک وال جو ٹھہرو رکھ مچوئے ودکھا کتبائے کیوں مات لے ذات وساری حسین مسافر بس میرا جگتے سرداری حسین مسافر خیر رانی بابا جگتے سرداری حسین مسافر دے ایک ہجری دا محرم جمعہ دا دی نہیں بائی بھیڑی دے خیمے دے دارتے آکے رونے غریب خیمے چواز آئے حسین اندر لنگا میں تیدے آتی بھائی والا غریب اندر آئے منظر کیڑا دیتھا ہے آتھچ دردان دا کعبہ بیبیاں طواف پہیاں کریں دیا علی دیا دیا تنوا بھیرا دی زخمی حالت دے کے رو دیا کھڑیاں دیا غریب کوئی وکھرا بین کی ہے رونے غریب کربلا رو کے فرمائے جنہ اما جائیے بولے یا کل بی بی بولا اما جائیے بولے یا کل بی بی بولا ہو بیا معصومہ کو سجا میں دے سینے تے سما میں کو گل چالاؤ تے دعا فرماؤ اے موت دی طرف تیاری حسین مسافر دے اے دو جگتے مسافر دے بابے دے سینے دا تعویذ معصومہ جڑی بابے دے سینے تو بغیر بھائی مبشر کرانا ستی ہے بھائی جان 4 سالہ دی دات بھیڑ دے ہاتھ دے کہ کوئی وکھرا وین کی تن نگری کربلا دی کمبیے رنے غریب کربلا رو کے فرمائے دینا جد شام وجائے گلیاد رکھائے جد شام وجائے گلیاد رکھائے ہونا معصومات وسائے کو کول سمائے بہو پیار کرائے تن روان نمائے رول گئی دکھتا